السلام علیکم جی، کی حال چال ہو؟ ٹھیک ٹھاک ہو جی؟ امید ہے اللہ پاک تہانوں خوش تے تندرست رکھدا ہووے گا۔ اچھا، آئے آں اسیں ڈیرے تے۔ ذرا پنجاب دا دیسی ماحول ویکھو ذرا۔ لوک جیہڑے نیں ڈیریاں دے اتے ہن تے ویسے ختم ہو گئے آ تے ڈیرے ڈورے اوہناں نے ختم کر دتے آ۔ ہن ویسے جنہاں نے ڈنگر رکھے آ، اوہ لے آؤندے صبح نوں، شاماں نوں اپنے واپس گھراں نوں چلے جاندے آ۔ اوہ مربعے نیں وی رات نوں سونا ایتھے، رہنا بہنا سارا۔ ایداں لیاؤندے نیں جانور، جانور لیا کے اپنا ایتھے چھاویں بنھ لیندے نیں۔ پہلوں چار چور لیاؤندے نیں، جدوں رج جاندے نیں، مطلب دوپہر دے ٹائم، تے لیا کے تے فیر ایتھے بنھ دیندے نیں۔ ٹھیک آ، آپ چل ماحول، چاہے اوہ اپنا اڈی کھڈا کھیڈن، 12 ٹہنی کھیڈن، ٹھیک آ، جو اوہناں دا دل آ، سونا تے سوں وی سکدے آ۔ اوہ ویکھو مجھ جیہڑی آ، مجھ کڈھن ڈئے، مجھ پانی دی بڑی شوقین آ۔ ایہہ ویکھو، آہ اپنا منجی رکھی آ سون لئی تے کھان لئی روٹی وی نال بنھی ہوندی آ۔ ایہہ ویکھو، ڈبے دے وچ روٹی وی آ دوپہرے روٹی کھان لئی۔ تے ایہہ ویکھو، اڈی کھڈا بنا کے تے اپنا چل ماحول کرن لئی، ٹائم پاس کرن لئی ایہہ کجھ وی کردے نیں۔ ٹھیک آ، تے بڑا ایتھے سواد وا، ٹھنڈی ٹھنڈی ہوا آؤن ڈئی آ تے پورا مطلب ماحول بنایا۔ تے بوہڑ ہوندا سی، بوہڑ ایہناں نے ختم کر دتا۔ ہن آہ پہاڑی ککراں ای نیں، ایہناں دے وچ جانور جونور بنھے آ۔ ایہہ مجھ جیہڑی آ، مجھ نے آپ نہیں نکلی، لیاندی گئی اے۔ ایسی ایہہ پانی دی شوقین جانور اے نا، تے گاں دے پانی دے لاگوں دوڑدی اے نا بھائی۔ ایداں دا آہ ویکھ لو، تہاڈے سامنے ای آ۔ ایہہ پنڈاں دے وچ ایداں دا ماحول آ دیسی۔ جتھے جتھے جیہدا رو پیا، اپنا جانور بنھ کے اوتھے اپنے لمے پے گئے۔ کوئی فکر، کوئی فاقہ، کوئی ٹینشن، کوئی کسے قسم دی کوئی نہیں۔ ایہہ جیہڑا بزرگ تہاڈے سامنے ویڈیو دے وچ نظر آؤن ڈیا، ماشاءاللہ صحت مند تندرست، اللہ پاک حیاتی تندرستی ایہناں دی کرے۔ ایہناں دی عمر دی 123 سال وا، ٹھیک آ۔ تے ویکھ لو ماشاءاللہ چنگا بھلا تریا پھردا، اللہ پاک صحت تندرستی دیوے۔ پاکستان چ ایہو جیہے لوک آئے نیں، ویکھ لو پنڈاں دے وچ، شہراں دے وچ تے جدوں 40 توں ٹپنا اودوں بس کہیں۔ آہ ویکھ لو چنگا بھلا اپنے تریا پھردا ہے، کوئی مسئلہ مسائل نہیں، پٹھے وی پاؤندا، ڈنگر وی چاردا، اپنا ہسن کھیڈن سارا کجھ ای۔ ویکھ لو، ہیں، ایہہ تہانوں کوئی لبھنا کتے ہور ایہو جیہے ماحول؟ اچھا جی، ایہہ بھائی صاحب دیسی تے ساڈے پنجاب دا ماحول وا۔ ایہہ ویکھ لو، ایداں دا ماحول وا سارا ای۔ امید آ وی سارے پردیس دے وچ کی ایہناں چیزاں نوں ترسدے لوک۔ دیسی ماحول، اپنا ماحول دل نوں چنگا لگنا، فطرت دے لاگے آ۔ ٹھیک آ، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھو۔ اللہ حافظ۔